میرے حسین اللہ اکبر اپنا 6 مہینے دا چھوٹا جنہ لال چوکے بچہ چوکے انج پیش کر دینے فرماتے نے ظالمو ایسا معصوم بچے نال تے توڑی جنگ کوئی نہیں ہے نا اللہ اے وی پیاسا حلا خوش ہے بلکدا پیا ہے 2 گھٹ پانی دے وہ نا اللہ اکبر جڑے ویلے پانی منگے نا میرے حسین نے اپنے بیٹے نو ہتھاں تے چوکے اللہ تے حرمل کی آندا وے آندا ہے جے حسین نے تیجی وارنج بچے نو ہتھاں تے چوکے لہرا کے پانی منگیا تے ساڑے چوکیاں دے دل نرم پہ جانے نے تے ادھر چلے جان گے تے ساڑی پھوٹ پہ جائے گی تے آپس اندر جنگ چھڑے جائے گی جس طرح ہور چلے گئے سینا کہنا سی لانتی ہو تسی جھوٹے جے میں حسین ول جا رہا ہاں این ٹائم تے حسین نے گھوڑے ہور نے گھوڑے نو اڈی ماری تے میرے حسین دیاں صف اندر شامل ہو کے جنت چلے گیا کھینا اینج میرے حسین نے اپنے بچے نو ہتھاں تے چکے دیاں دنے معصوماں نال تے جنگاں نہیں ہویا کر دیاں پانی دے وہ نا یہ وہ کی کردا ہے اللہ اکبر کی کر دے خین آندے ہیں تیر پاچلے دی اندر تیر مار حسین دے بیٹے نو تیر مار حسین دے بچے نو جڑے ویلے نے تیر چکیا نا تے جے تیر ویکھیا نا حرمل نے تے آندے کیویں ماراں تے کی ظلم کروان لگے میرے کولو بچہ چھوٹا جننے تے تیر بڑا ہے اللہ اللہ شاید کہ تیر وزنی ہوئے گا معصوم دا بدن کوئی نہیں ہے تیر وزنی ہے بڑے بچہ معصوم ہے میں کتھے ماراں تے کیویں ماراں تے کی بچہ مارن جوگا ہے اے آندے اوے مار اللہ اللہ تے تانوں پتہ ہے نا دوستاں دیاں عادتاں کولوں واقف ہوندے کھین انہیں کی کیتا انہیں جیب دے اندر ہاتھ پایا تے کوپی شراب دی کڈیے تے انج دے در سڑ چھڈیا نا آندے لے پی لے جڑے ویل نشے اندر مست ہوئے نا تے نے میرے حسین دے بچے تے تیر چلا چھڈیا ہے جننے بیٹھو مسلمان اے میں ہاتھ بن کے کہاں گا اللہ کرے تواڈے اندر شراب پین والا کوئی نہ بیٹھا ہوئے کوئی نوجوان نہ ہوئے کوئی وڈیرا نہ ہوئے تے جے پیندے جے تے اے رب دا واسطہ میرے ہاتھ بندے نے شراب نو منہ نہ لایا کر اس شراب نے میرے حسین دا بڑا نقصان کیتا ہے اس شراب نے آل رسول دا بڑا نقصان کیتا ہے اس شرابی نے میرے حسین دے دودھ پیندے بچے تے تیر چلا چھڑیا جڑے ویلے تیر چل گئے نا اللہ اکبر تے میرے حسین لے کے اپنے پتر نو کربلا دی دھرتی تے بہ گئے جڑے ویلے تیر کٹدے نے نا تے بچے دا لاشاں نال ہی چکی آندا ہے جڑے ویلے تیر کرنا چاہتے نے تے بچے دا لاشاں نال ہی بلند ہوندا ہے نا اکھاں بند کر کے رب دا نام لے کے اللہ اکبر پڑھ کے میرے حسین نے تیر کڈیا ہے تے خون دا فوارا بلند ہویا ہے جدوں خون دا فوارا بلند ہوئے نا تے میرے حسین نے جو خون آسمان والو چھال چھڈیا ہے انا للہ و انا الیہ راجعون میرے حسین شہید ہو رہے ہیں اے 10 محرم ہے میں نہیں آندا ساری دنیا اتفاق کر دیا اس تاریخ دے نال اثر دے وقت نماز دے اندر میرے حسین دا سر تن نالو جدا کیتا گیا او مسلمانوں میری گل سن لو میرا آخری پیغام سن لو میرا آخری اعلان سن لو میرا آخری بیان سن لو اگر حسین نال پیارے اوے کدی زندگی دی اندر نماز نہ چھوڑی میرے حسین نے جان دے دیتی ہے سجدہ نے چھڑیا پڑھتے رہو نماز یہ قول رسول ہے ایک روز مومن تمہیں مرنا ضرور ہے پڑھتے رہو نماز یہ قول رسول ہے پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے پڑھ لو نماز تو چہرے کا نور ہے پڑھتے رہو نماز یہ قول رسول ہے میرے حسین تے حملہ کر کے شمر ذوالجیش نے اے سر تن نال جدا کر دیتا گیا ہے انا للہ و انا الیہ راجعون میرے حسین دے
سارنو اللہ اکبر کربلا تو کوفہ لیاندا جا رہا ہے. اللہ اکبر میرے حسین دی بہن نال چلدی جا رہی ہے. چھوٹی جنی بچی ہے سکینہ بنت حسین 4-5 سالاں دی او وی نال معصومہ چلدی جا رہی ہے. اوے بہن زینب نال چلدی جا رہی ہے. بیبیاں نال چلدیاں جا رہی ہیں. کلے حسین نہیں 72 دے قریب شہداء کربلا اندر جڑے کٹ گئے لاشاں دے ڈھیر لگ گئے. جڑے ویلے لے کے آئے نے تے سر حسین دا نیزے دی سانگ تے بلند سی. او یار دھڑ کربلا اندر پے میرے حسین پاک دا دھڑ کتے وے سار کتے وے. جتھے سارے تلے دھڑی کوئی نہیں ہے تے جتھے دھڑ پہ کربلا اندر ہوتے شیری کوئی نہیں ہے. اللہ انج ٹکڑے ہو گیا نواسا رسول. اتنا ظلم ہے. میں تائیں تے کہنا انی المناک شہادت کسی شہید نہیں ہو سکتی. وہ دی وجہ کیا ہے؟ اللہ نہ کرے توڑے پسرور دے اندر ایمبولینس آ جاوے تے گلی محلہ جمع ہو جاوے. ٹکرا مار دینے آن دینے ایمبولینس آ گیا فلانا بندہ شہید ہو گیا ماریا گیا فوت ہو گیا ہے. تے جڑے ویلے پسروریا ایمبولینس دا گیٹ لایا جاوے بوا کھولیا جاوے نا تے ورثہ اگے ہن اپنی ڈیڈ باڈی وصول کرن واسطے تے ڈیڈ باڈی دی جگہ تے وارثاں نو کلا سار دے چھڈیا جاوے کہ لے لو اپنا بندہ. تے چیخاں نہیں نکل جان گیاں دنیا دیاں کہ باقی بندہ کتھے وے, باقی میت کتھے وے, باقی دھڑ کتھے گیا ہے. او لوگو میرے حسین دا کٹیا سارا ہے. دھڑ اور لاشا کربلا اندر پیا ہویا ہے. سارے تھے لیاند گئے ابن زیاد بغیرت دے سامنے تے میز تے رکھے گئے تے چھڑیاں مارن لگے. ایک روایت اندر ابن ارقم موجود ہیں, دوجی روایت دے اندر حضرت انس موجود ہیں. تے اے بڑیرے ہو گئے میرے نبی دے صحابی آندنے ظالماں چھڑیاں نہ مار نواسے رسول دیاں ہوٹھاں تے انہاں رخساراں تے چہرے تے. قسم رب دیے جتھے چھڑیاں پیا مار دینا ایتھے میں اینا کھانا نبی نو آپ بوسے دیندیاں ویکھیا ہے. تے جدو اے ظالم ابن زیاد مر گیا سینا اللہ نے ساپی دی میت مسلط کر چھڈیا سی. اینو اوتھے ہی ڈنگ ماردا پیا سی جتھے میرے نبی دے نواسے نو چھڑیاں ماردا سی. او کامیاب ہو گئے, او جنتاں لے گئے. دشمن نبی دے آل دے برباد ہو گئے نے. آل رسول دے دشمن مٹ گئے, ذلیل ہو گئے, تباہ ہو گئے, برباد ہو گئے. اور انشاءاللہ ہم جب تلک زندہ رہیں گے آل رسول سے بھی پیار کرتے رہیں گے, اصحاب محمد کی بھی عزت کرتے رہیں گے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.